الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وعلى أصحابه وعلى آله وعلى أصحابه أولي الصدق والصفاء والوفاء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واتبع سبيل من أناب إلي. آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. جنہاں نو درود شریف ہوندا پڑھو تے جنہاں نو نہیں ہوندا مجبور نے بیچارے یاد نہیں کر سکے. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله وعلى آلك وصحابك يا محمد رسول الله. حمد و صلاة و بالا جزانا فریاد ہے اس خالق کائنات جل وعلا دی پاک مقدس بارگاہ دے اندر. اللہ تعالی جل وعلا اپنے پاک حبیب دی واللیل دیاں زلفاں دا صدقہ بندہ ناچیز دے دل دماغ زبان نگاہ نو ہر غلطی خطا تو محفوظ و معمون فرماوے. کلمہ حق بولن حق بیان کرنے دی توفیق عطا فرماوے. جناب دے سامنے چند کڑیاں جس عنوان تے گل بات کرنی وہ ہے سیرت و شان خواجہ محمد شفیع لاجپال. اس دے اندر جناب دے سامنے جڑیاں گلاں رکھاں گا انشاءاللہ العزیز. جناب نے پہلی دفعہ ہی آپ دی شان دے بارے سنیاں نے اور پکیاں پیڑیاں مستند معتمد جڑیاں گلاں جناب دے سامنے پیش کرنیاں نے. میں نو تقریباً میرے برادر اکبر مولانا قاری جوید احمد صاحب نے ایک مہینہ پہلے میں نے کہا کہ اس موضوع دی تیاری کر کے تے جناب نے کلام کرنا ہے. میں اس وعدے دے مطابق ہی گلاں کراں گا کیونکہ مرشد کریم دے صاحبزادہ والا شان حضرت علامہ مولانا مفتی محمد رضا صدیقی صاحب آپ تقریباً قریب ہی پہنچ جائے نے. آپ دی آمد تک جنیاں گلاں ہو سکیاں میں وہ گلاں پیش کراں گا بغیر تبصرے تو دائیں بین تبصرہ کرنے تو بغیر گلاں تعداد اعتبار نال پوریاں کرنی اندر گج وج کے بولو سبحان اللہ. سب تو پہلا انہاں گلاں نو گلاں نال ملا کے تے پھر اگے چلاں گا. اللہ تعالی جل وعلا نے افضل البشر افضل الکائنات محبوب خدا محبوب دو جہاں صاحب الاولاق صلی اللہ علیہ وسلم تو بعد
نبوت دا سلسلہ تے بند فرمایا، لیکن حضور صلی اللہ علیہ وسلم نے خود فرمایا لا نبی آبادی انا خاتم النبیین، فرمایا میں آخری نبی ہوں، لا نبی آبادی، میرے تو بعد کوئی نبی نہیں ہونا، اگر میرے تو بعد نبی ہوندہ لو کانا، اگر میرے تو بعد کوئی نبی ہوندہ، حضور نے فرمایا تو پھر عمر ہونا، یعنی کی مطلب حضور نے فرمایا میں آخری نبی ہوں، میرے تو بعد نبوت دا سلسلہ میرے تے باندھے۔ اس وقت حضور علیہ الصلوۃ والتسلیم دی امت دے اندر اللہ تعالیٰ جل وعلا نے سلسلہ اولیاء کرام والا ایک قیامت تک جاری فرمایا ہے اور جاری رہنا ہے، جاری ہے اور جاری رہنا ہے، قیامت تک رہے گا۔ اولیاء کرام انہوں نے بارے خود محبوب خدا نے فرمایا قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم علی اولیاء امتی کا انبیاء بنی اسرائیل، فرمایا میری امت دے ولی بنی اسرائیل دے نبیاں وانگو ہونگے۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کس گل دے اندر؟ مفسرین محدثین جڑے حدیثاں دی تشریح بیان کردے نے فرماندے نے حضور جڑا فرمایا نا تشبیہ دتی نبیاں نال کہ جویں بنی اسرائیل دے نبی دین بیان کرن دے اندر اپنے تن من دھن ساری بادی لا کے تے رب دا دین پہنچاندے سن، حق بیان کردے سن، اولیاء اعظام بھی میری امت دے اس طرح ہون گے کہ حق گل بیان کرن گے اور انہاں حق گل بیان کرنی۔ کیوں کہ اولیاء کرام اور علماء ربانیین یہی نبیاں دے وارث ہوندے نے۔ توجہ ہے تو نبوت دا سلسلہ تے حضور تے بند ہویا، لیکن اولیاء کرام دا سلسلہ قیامت تک جاری رہنا ہے۔ ہر صدی دی ابتدا یا ہر صدی دی انتہا دے اندر اللہ تعالیٰ ایک ایسا مرد کامل مجاہد مجدد بھیجدا ہے جڑا آکے نبی دی امت دا رخ دین والے پاسوں ہٹ گیا ہوندا ہے، وہ پھر دین پیش کر کے اپنی رب دی دتی طاقت نال لوکاں دے دل پھر مدینے دے تاجدار دے دین والے پاسے کر چھڑدا۔ انہوں آخدے نے مجدد تے انہاں مجددین حضرات، انہاں مجدد حضرات جننے بھی ہوئے نے انہاں وچوں اس صدی دا جڑا مجدد ہے نا وہ میرے مرشد پاک لاجپال نے، آپ اس صدی دے مجدد نے۔ کیوں لوکی ادب قرآن دا بھول گئے سن، غیرت دا سبق بھول گئے سن، کافرہ نال دشمنی دا سبق بھول گئے سن، جڑا مدینے دے تاجدار دے فیض دے نال پیر مہر علی شاہ سرکار دی نگاہ دے وسیلے نال خواجہ صاحب قبلہ نے تواڈے تھاڈے تک پہنچایا ہے۔ یہ فیض تے آپ نے بات دیتا ہے، لیکن آپ جدوں اس دھرتی تے تشریف لے آن والے سن یا تشریف لے آئے سن، اس وقت دی گل عرض کرنا کہ آپ دے علاقے دے اندر آپ دے مخالفین جڑے مخالف سن، آپ نال مخالفت رکھتے سن، انہاں دی زبانی گلاں اج بھی علی پور جتوئی دے نال کچھ پک دا علاقہ اس سے نیلی دریا دے اتے ہوندا ہے، اس دے اندر رہن والے لوگ اس گل دے گواہ نے اور وہ گلاں سناندے نے کہ حضرت صاحب قبلہ آپ دی برادری دے بھی آپ دے رشتہ دار تعلق رکھن والے پرانے بندے وہ آندے نے جدو حضرت صاحب قبلہ پیدا ہون والے سن نہ گل تے توجہ رکھیا جدو مرشد پاک لاجپال پیدا ہون والے سن یا پیدا ہو گئے سن، ایک مجذوب گزریا سی کہ اس مجذوب نے کچھ پاک دے علاقے علی پور شہر تو پیچھے یہ علاقہ آندا ہے، اوتھے انہیں گواہی دیتی سی، انہیں کیا میں ایس علاقے یا کتب پیدا ہو گیا یا پیدا ہونا رہا ہے، یا اس علاقے دا کتب پیدا ہو گیا ہے یا پیدا ہونا ہے۔ میں ترتیب بارنا اپنی گلاں لکھیاں نے میں ایک ایک کر کے جناب نو پیش کردا جاواں گا۔ یہ آپ دے مخالفین دی زبانی کہ مخالفین جڑی مخالفت کردے نے وہ اس گل نو مندے نے یار حضرت صاحب قبلہ دے بارے جڑی مجذوب نے گواہی دیتی سی نا وہ ایویں گواہی نہیں، مجذوب جدوں بھی بولدا ہے نا وہ تو حقیقتاں دے پول کھولدا ہے۔ مجذوب
یا کتب پیدا ہویا ہے ہون آئے مجذوب نے گواہی دیتی سی ایڈے وڈے ڈھڈ والے نوں گل سمجھ نہیں آ سکتی گل تے ذرا توجہ رکھیا جے لیکن مرشد پاک سرکار دے جڑے مخالفین سن نا وہ آپ جوانی چڑے بچپن دے اندر ہی نا میں آپ دے زبانی سنے ہیں کئیاں میرے پیر بھائیاں دوسرے بھی سنے ہونا ہے میں آپ دی زبانی سنے ہیں آپ نے مینوں فرمایا میاں شاہد میں جی حضور آپ نے فرمایا یار اسا بچپن تو ہی ساڈی طبیعت انج دی سی اگر کوئی سانو مار لیندا سی نا تے رب دے نام دا واسطہ چپانا تے میں ماریا معاف کر دیندا سا رب دے نام تے یعنی بچپن دے اندر ہی میری حضرت صاحب نے میری طبیعت دے اندر نا بچپن تو ہی ایک گل ہے سی کہ رب دے نام دا اتنا ادب و احترام سی اگر مینوں مار کٹ کے نا علاقے دے منڈے تے موڑا آندے سن بابا سانو اللہ دے نام تے معافی دے دے حضرت صاحب نے فرمانا میں کدے اگوں لفظ نہیں بولے سی میں آندا سی تانوں رب دے نام تے معاف کی پھر آپ دے مخالفین جدو آپ نو نہیں مندے سننا یہ اگلی جڑی گل میں کردا پیا جنہاں دے واسطے نال روایت پیا کرنا مولانا مفتی ہاشم صاحب میرے ہم جماعتی بھی ساتھی نے اس وقت تدریس دا کم سارا انجام دے رہے نے آستانہ عالیہ علی پور شریف چھوٹے حضرت صاحب قبلہ دے کول انہاں نے مینوں ایک گل سنائی کہ آپ دے مخالفین جنہیں نے وہ ہون بھی یہ گل کردے نے اور او مخالف لوگ جڑے اتھے ہیں انہاں نو حضرت صاحب قبلہ نے فرمایا تسی سانو نہیں جان دے تسی سانو نہیں مندے آ ویکھو نیلی دا دریا اس دا پانی ساڈی گل مندا ہے او کہن لگے جی کنج آپ نے فرمایا میں پانی نو آپ نے اشارہ کیتا فرمایا پانی نو فرمایا مٹی پٹ تے جس طرح دریا ڈھال آندا ہے نا او اسی طرح دریا نے ڈھال آئی آپ نے پھر فرمایا ویکھے ہی پانی ساڈی گل مندا ہے تو نہیں پیا مننا بھائی مانا سانو رب نے اس کام واسطے چنیا ہے ساڈی گل دا توڑ نہیں جگ وچ کوئی پیش کر لگا یہ مخالفین دی زبانی گل ہو جڑے مخالفاں دے منہ چوں نکلے توجہ ہے گنی شکوے بھی آپ نال کردے نے لیکن آپ دیاں گلاں وی ایویں کرامات دے طور تے بیان کردے نے میں او گلاں جناب نو پیش کرنا چاہتا توجہ نال بولو سبحان اللہ میرے مرشد کریم لاجپال دے مخالفین جنہیں بھی ہے سن جدو آپ تو جدا ہونا انہاں بھی یہ گلاں کرنیاں انہاں یہ گلاں کر کے آکھنا یار بندہ سچا ہے جڑی گل بھی کردا ہے ایندا کوئی توڑ پیش کر سکدا نہیں جدو آقا نامدار صلی اللہ علیہ وسلم دی شریعت اقدس دے اوتے پہرا دین دی گل آونی حضرت صاحب قبلہ نے جلال چا جانا ہن گل اوتے توجہ رکھیا جے میرے آقا نامدار صلی اللہ علیہ وسلم دا او فیض جڑا ولیاں دے واسطے نال آپ تک پہنچیا کیونکہ آپ دی زندگی مبارک دا ہر پہلو ایک نواں ایک موضوع علیحدہ اگر بندہ بیان کرے علیحدہ ایک موضوع بندا ہے لیکن میں آپ دی ظہیرت پاک دیاں گلاں رلا کے گل کراں گا تاکہ ساری گل دی سمجھ آ جاوے میرے آقا نامدار صلی اللہ علیہ وسلم دی امت دے رہبر دی گل سمجھ آوے قسم خدا دی کر کے آنا بڑے بڑے آستانے اجڑ گئے سن بڑے بڑے پیر تے مفتی اجڑ گئے سن کسے نو دین دی سمجھ نہیں سی اللہ تعالیٰ دی ذات نے میرے حضرت صاحب ورقہ بوٹا لائے جنہیں آگ کے پھر دین دی تجدید کر کے دین نو دوبارہ زندہ فرمائے قسم خدا دی کر کے آنا اسا تسا تے جان دے نہیں سا پردہ کی سے غیرت کنو آخ دینے ادب کیڑی سے دنا ہے سادات دا ادب کیویں کرنا ہے احترام کیویں کرنا ہے قسم خدا دی کر کے آنا اے ساریاں گلاں جے سکھائیاں نے میرے مرشد پاک دے فیض نالی آئیاں نے بھاویں کسے درویش تو سنے آئے یا حضرت صاحب قبلہ دی خاص نگاہ والے استاد محترم حضرت علامہ مولانا مفتی فضل احمد چشتی تو سنے آئے اگلی گل وہ پیش کرنا توجہ ہے آپ دے مخالفین آپ نے فرمایا بیلیو تسا نہیں مندے ساڈی گل دریا ساڈی گل مندہ ہے
علاقے دے بندے گواہ نے آپ دے ہاتھ مبارک جو سوٹی سی سوٹی آپ کھچی لیا سوٹی نا ان دے گھر دی دیوار تک لائی فرمایا جے دریا دا پانی ایتن تک پہنچ آوے نا کہ مڑ میں نو خالی مولوی نہ سمجھی کسے فقیر دا رنگ لگے آئی بندہ مخالف ہے آپ دی برادری دا مخالف ہے کچھ دن گزرے نے دریا ڈال آئی پانی اتھے ہی آیا ہے لیکن اتھو آ کے واپس ہٹ گیا اتھو آ کے واپس ہٹ گیا معلوم ہویا جنہ مرشد دی خدمت کیتی ہوئے نا رب انہوں نے خالی چھوڑ دا انہوں نے رب مہربانی فرما چھڑ دا توجہ ہے انج دیاں آپ نے کرامتاں بکھائیاں مزید اگے میرے کول گلاں باتاں بھی ہیں آپ دا رب دے نال عشق کنا سی پیار کنا سی محبت رب دے ذکر وچ فنا کنے سن ان دی بھی گل میں جناب نو پیش کرنی توجہ ہے لیکن جد انج دا رنگ کیوں چڑھا ہے ساڈا پیر باو گل کردیا بولے توجہ نال بولو سبحان اللہ ساڈا پیر باو فرماوندا ہے جد دا مرشدی سانو تد دی بے پروائی کی ہویا دن ندیاں کریں پرائی کوڑا تخت اے دنیا دنیا دا بہو فقر سچی بادشاہی پیرو مرشد خواجہ محمد شفیع لجپال زندہ باد توجہ نال بولو سبحان اللہ کہ فیض میں نہیں ملیا میرے حضرت صاحب قبلہ فرماندے نے میں مرشد پاک دے آستان تے رہندا تھا ایک دن نہ مرشد پاک سرکار باہر نکلے نا وڈا سارا لکڑ دا مڈ پیاسی تقریباً 25-30 من دا آپ نے خود میں نے گل سنائی بلکہ آپ دے صاحب دادے آئے نے تو ہر گل دی تصدیق کر لیا جے توجہ ہے اچھی بولو در توجہ نال بولو سبحان اللہ آپ فرماندے نے میرے مرشد پاک سرکار باہر نکلے نا تے میری عادت سی بھی سونے جدھر جانا میں مگر ہی رہنا پتہ ہے جڑے رب نو لب دینے نا مگر رہن دینے اے نہیں بھی قلعہ نہ لگ گیا تے دنیا دا مال واوا آ گیا ہاتھ چمی جن لگ پہ تو پھر مخالف ہو گیا نا
انج دیاں نو سائیں راہ چو کٹ کے بھرا مار دینے قسم خدا دی کر کے آنا یہ بیڑی بننے لگ دی نا انہاں فقیران دی لگ دی جنہاں چشتی صاحب پر گیا حضرت صاحب دیاں جتیاں موئے چ پا کے چاہیے انہوں کی پتا آنے دے لوٹے نو بھی حضرت صاحب دی کی شان ہے توجہ ہے حضرت صاحب قبلہ فرمایا میں نے مرشد گرامی فرمایا محمد شفیع لکڑ شاہ کے پران ساٹھا تو فرمایا میں فوراں تھپا گات لیا تو زور لایا جی تو لکڑ چوینا آپ نے پھر فرمایا محمد شفیع جوان جکر بندہ زور لا فرمایا میں پھر زور لایا لکڑ چوینا پھر آپ نے میں نے تھاپنا دیتا فرمایا زور لا لکڑ چاہ جوان جکر بندہ ہے جدو تیسری ویری آپ نے میری کانڈ تے ہاتھ لایا نا تو میں لکڑ نو تھپا ماریا چونکہ ہو جا پئی حضرت صاحب قبلہ فرماندے نے فرمایا مرشد دی نگاہ چ میں کامیاب سے غلطی ہویا یہ ہوئی رب دا فضل ہویا ہے جے میں اوتھے آکھ دیندا حضور لکڑ تے میرے تو پاری ویکھو بھلا میرے تو چوندی فرمایا اے گل کرنی بے ادبی سی کیوں مرشد بھی تو ویکھ رہے سن کہ لکڑ انہاں تو پاری سن کے ہیرہ ہی ہے بولو تو صحیح نا مرشد پاک جان دے سن کے ہیرہ ہی ہے لیکن اے درویخ ظاہری طور تے حضرت صاحب قبلہ نے میرے اعلیٰ حضرت نے نا قسم خدا دی کر کے آنا قطب الوجود نے انکار نہیں کیتا تھپا پایا ہے مرشد دی دعا پیچھے سی لکڑ نو چاہ کے او مارے تے جیڑا مرشد پنجی مان دی لکڑ ساٹ سکتا ہے وہ ترائے مان دا مول بھی نہیں پڑا داک کے ساٹ سکتا ہے بولو تو صحیح نا پھر گج بھائی کے بولو گا سبحان اللہ انج دے ٹائیں کیویں پھسنے ہوندے نے جویں ہوندے نے نا اوویں پھس جاندے نے پر قسم خدا دی کر کے آنا ہائے ہائے سنا دیا اونچی بولو تا واسطے اسی آکھنے فانوس بن کے جس کی حفاظت ہوا کرے فانوس بن کے جس کی حفاظت ہوا کرے فانوس بن کے جس کی حفاظت ہوا کرے وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے وہ شمع کیا بجھے جسے جنہ جنہ اپنی ماما دا دودھ پیتا ہے فیڈرہ تے نہیں پڑے ذراتھا نو چاہ کے پڑے آجے وہ شمع کیا بجھے جسے روشن اپنے مرشد نال عقیدت دا اظہار ظاہر کرے آجے وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے ہے وہ شمع کیا بجھے جسے حضرت صاحب قبلہ دی مخالفت کرن والے علی پور جتوئی چکڑن والے لوگ قسم خدا دی کر کے آنا ذلیل ہو کے رہ گئے پر حضرت صاحب قبلہ نو رب و شاناں دے دیتیاں داتا علی اجویری دی نگری چ سائیں دا نام وجدے قسم خدا دی کر کے آنا جتھے اروڑی تے کوئی رب دا فقیر نہ رب دا پہچاندا ہوئے نا بھج کے آندا ہے اے لگدا ہے چشتی رنگ بھی تے سائیں چڑھایا ہے نا رنگ ایویں نہیں چڑھ دے ہوندے گل ایتھے پیش کراں بولو بولو توجہ نال بولو سبحان اللہ علی پور شریف جتھے آپ دا پرانا مدرسہ سی جنہ ویکھیا علی پور شریف جتھے پرانا مدرسہ شریف سی نا توجہ ہے پرانا مدرسہ شریف جتے ہے سی نا اوتھے حضرت صاحب قبلہ اندر تشریف فرما رہے نے بقول راشد صاحب جڑے آپ دے خادم علی پور شریف ہیں انہاں دی زبانی جڑی گل کو پیش کرنا حضرت صاحب قبلہ نا تشریف فرمانے تے آپ دے کول نا شان اولیاء موجود استاد صاحب قبلہ بڑی سور دے اندر بیان فرما رہے نے تے آپ نے نا توحید دے موضوع تے استاد صاحب نے نا خواجہ غلام فرید دا شعر پڑھا توجہ ہے میں شعر بھی عرض کرنا آپ نے شعر پڑھیا نا وہ شعر کی سی سنا دیا ذرا توجہ نال بولو سبحان اللہ
او شیر سی پٹان شرک دی پاڑ اے سہارا دوئی کو پٹان شرک دی پاڑ سہارا دوئی کو میں ایک دل دا ایک دل ربا کیوں نہ دیکھو آج شیر پڑھیا نا راشد صاحب کہندے نے مقلہ حضرت صاحب قبلہ دے کول تھا مرشد پاک دے اتے جذب والی کیفیت تاری ہوئی تے آپ آواز کر دینے کی انج دی آواز آپ دی بھی نکل دی تے چار پائی دے اتے چیسے میں نے چون چون کے وجن دے تو میں رون لگ پیا تے رب دی بارگاہ دعا کرنا مولا میرا مرشد مولا میرا مرشد مولا میرا مرشد تھوڑی دیر تو بعد حضرت صاحب قبلہ جدو آپ دے ہو جسم مبارک دی کیفیت واپس ہٹی تے پھر حضرت صاحب قبلہ نے سر تے ہاتھ رکھیا راشد صاحب فرما دینے میرا رونا پھر کھڑا ہے جدو سائیاں ہاتھ رکھیا ہے انج دی جذب دی کیفیت آپ دے ہوتے تاری ہو گئی جدو ویکھیا نا ایک گل ایتھوں دی یہ راشد صاحب قبلہ نے بیان کیتی ایک گل آپ دے اس استانے شریف دی ایک ہور مقام دی بھی وہ بھی عرض کر دینا توجہ ہے آپ سرکار نہ جدو واپس اپنی زہری حالت چاہے نا جڑے ستے پڑھ ذرا بولے جو سبحان اللہ ہن جاگ دے بولو کہ سبحان اللہ تینوں باوا پتہ ہے میں کھڑا کر کے تے وچ دعاواں شروع کر دینا سننیاں تے ہن نہیں سونا تانوں پتہ ساڈے مرشد پاک دے صاحب زادے آ گئے توجہ ہے کہ آپ تشریف لے آ رہے ہیں تے تساں سونا نہیں جا کے گفتگو سننی توجہ نال بولو کہ سبحان اللہ گل مکائی کیفیت تاری ہوئی اس کے بعد راشد صاحب فرماتے ہیں میں حضرت صاحب کو پوچھا آپ نے فرمایا بیلیا چپ کر رات دی گل راز وچ رہن دے توجہ ہے یہ تے گل ہے نا آپ دی پہلے دی ہون دی گل آپ دے بیمار ہون تو بعد فالج ہون تو بعد مولانا ہاشم صاحب خیر پور ڈرامے والی والے انہاں دے گھر حضرت صاحب قبلہ تشریف فرما نے توجہ ہے حضرت صاحب قبلہ مولانا ہاشم صاحب دے گھر تشریف فرمان ہے استاد صاحب قبلہ دا ناتیہ مجموعہ لگیا ہے جس کے اندر اعلیٰ حضرت عظیم البرکت دا او شیر مبارک او نات شریف استاد پاک استاد صاحب پردے پہنے پل سے گزارو راہ گزر کو خبر نہ ہو پل سے اعلیٰ حضرت عظیم البرکت دا جدو یہ پڑھے توجہ ہے پل سے گزارو راہ گزر جبریل پر بچھائیں پر کو خبر اے جدوں شیر مبارک چلے استاد صاحب نے سر دے اندر پڑھیا ہے حضرت صاحب قبلہ دے کول آپ دے چان آڑے آپ دے مرید بیٹھے سن حضرت صاحب قبلہ دے اتے وہی کیفیت مبارک تاری ہوئی ہے پھر ہو دیاں آوازاں نکلیاں نے سارے پریشان ہو گئے نے پریشانی دے عالم وچ رون لگ پئے نے ہاشم صاحب فرماندے نے میں تے سنی بیٹھا تھا حضرت صاحب قبلہ دے انج دی حالات میں سنی بیٹھا تھا میں سارے انو آکھا چپ کر جاؤ رب دا فقیر جدوں رب دی گل سندا ہے رب دا ذکر سندا ہے ان دی روح ایویں وجد چا جاندی ہے